نماز پڑھی اپنے استاد عطا بن ابی رباح دے پیچھے او نماز شروع کر دے رکوع جاندے سے اٹھاندے رفیع دل فرما کر دے سن میں اس واسطے کرنا جہاں سوال تو میرے کول کیتے اس سوال میں اپنے استاد کول کیتا سی عطا بن ابی رباح کولو کہ تسی کیوں کر دے ہو او فرما کر دے سن میں کولو تو نہیں کردا میں نماز پڑھی عبداللہ بن زبیر رضی اللہ عنہ دے پیچھے جو پیغمبر دے صحابی نے او نماز شروع کر دے رکوع جاندے سے اٹھاندے رفیع دل فرما کر دے سن میں اس واسطے کرنا جہاں سوال تو میرے کول کیتے اس سوال میں عبداللہ بن زبیر کول کیتا سی کہ تو نماز رفیع دل کیوں کر دے ہو اور فرما کر میں کولو نہیں کردا میں نماز پڑھی اپنے نانا ابو بکر صدیق دے پیچھے اور نماز شروع کر دے رکوع جاندے سے اٹھاندے رفیع دل فرما کر دے سن میں اس واسطے کرنا یہ سوال تو میرے کول کیتے اس سوال میں اپنے نانا صدیق کول کیتا سی کہ تو نماز رفیع دل کیوں کر دے ہو اور فرما کر دے سن میں کولو تو نہیں کردا میں نماز پڑھی اپنے صلیت خلف رسول اللہ میں نماز پڑھی رسول اللہ دے پیچھے میرا نبی نماز شروع کر دے رکوع جاندے سن اٹھاندے رفیع دل فرما کر دے سن میں اس واسطے